برادری ویکھ لو کوئی حرج نہیں، حسن و جمال ویکھ لو کوئی حرج نہیں، مال اور دولت ویکھ لو کوئی حرج نہیں، لیکن اہمیت انہاں چیزاں نوں نہیں دینی۔ اللہ دے محبوب پیغمبر کیڑی چیز نوں اہمیت دینی ہے؟ نبی پاک نے فرمایا فاظفر بذات الدین۔ جدوں بھی رشتہ کرن لگو، بیٹی دا رشتہ کرنا ہوئے یا بیٹے دا رشتہ کرنا ہوئے، رشتہ داری قائم کرنی ہوئے، معاشرے نو بہتر بنان واسطے فاظفر بذات الدین، ہمیشہ معاشرہ بہتر ہوئے گا تے دین دی بنیاد تے رشتے کرن دے نال بہتر ہوئے گا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تنکح المرأۃ لاربعین، عورت دے نال کوئی بھی عورت ہوئے، اجمی عورت ہے، عربی عورت ہے، کسی بھی علاقے دی رہن والی عورت ہے، کسی بھی زبان اور نسب دے نال تعلق رکھن والی عورت ہے، ہمیشہ عورت دے نال چار چیزاں دی بنیاد دے اوتے نکاح کیتا جاندا ہے۔ تنکح المرأۃ لاربعین، چار چیزاں دی وجوہات، چار چیزاں دی وجہ تو کسی عورت دے نال نکاح کیتا جاندا ہے۔ کسی بھی معاشرے دے رہن والے لوگ ہون، چار چیزاں دی بنیاد تے رشتہ داری قائم ہوندی ہے، چار چیزاں دی بنیاد تے نکاح قائم ہوندے نے، چار چیزاں دی بنیاد تے شادیاں ہوندیاں نے۔ او کیڑیاں چیزاں نے؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لحسبها، سب تو پہلے کسی بھی عورت دے نال شادی کرن لگیاں بندہ او دا حسب نسب ویندا ہے، قوم تے برادری ویکھی جاندی ہے، اے اپنے بھی ہے نے یا نہیں، اے قوم والے بھی ہے نے یا نہیں، اے برادری اے حسب نسب جویں ساڈا اونچا ہے انہاں دا بھی اونچا ہے یا نہیں، ساڈی جو برادری دی آخر ایتھے گل بات ہے انہاں دی بھی کوئی گل بات ہے یا نہیں۔ سب تو پہلے رشتہ کرن واسطے حسب نسب ویکھیا جاندا ہے۔ اور دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا والے مالہا، عورت دے نال شادی کیتی جاندی ہے، عورت دے نال نکاح کیتا جاندا ہے او دے مال دی وجہ تو، او دی دولت دی وجہ تو، او دے سرمایے تے پیسے دی وجہ تو، او دی جائیداد دی وجہ تو، او دے کول پیسہ ویکھ کے دوسرے نمبر تے شادی کیتی جاندی ہے۔ تیسرے نمبر تے والے جمالہا، اگر کسی عورت دے نال شادی کرنی ہوئے تے لوگ دا حسن ویندے یار برادری جینج دی بھی ہے نا، ماڑے جننے بھی نے، عورت بڑی خوبصورت ہے، جوان بڑا سونا ہے، اس وجہ حسن نہیں ویندا او دا، اس وجہ تو شادی کیتی، او دے حسن دی وجہ تو، او دی خوبصورتی دی وجہ تو، او دے جمال دی وجہ تو شادی کیتی جاندی ہے۔ اور چوتھے نمبر تے آپ نے فرمایا والے دینہا، او دے دین دی وجہ تو شادی کیتی جاندی ہے۔ یار جو مرضی ہوئے پیسہ ہے یا نہیں، برادری جیسی بھی ہے، ویکھتے صحیح عورت تے دیندار ہے، ویکھتے صحیح مرد دیندار آدمی ہے، نمازی ہے، پرہیزگار ہے، کردار دا اعلیٰ ہے، کوئی معاشرے دے اندر اس بندے تو تنگ نہیں ہے، لہٰذا اس وجہ تو شادی کرنی۔ کنیاں چیزاں دی بنیاد تے رشتہ داری قائم ہوندی ہے؟ چار۔ سب تو پہلے کی؟ سب تو پہلے حسب نسب، قوم برادری۔ ویکھو کوئی حرج نہیں، کوئی حرج نہیں قوم اور برادری ویکھنے، کوئی حرج نہیں حسب اور نسب ویکھنے۔ اور دوسرے نمبر تے مال دی وجہ تو کوئی حرج نہیں، مال ویکھو، کوئی نہیں روک رہا تانوں بھئی مال دے حوالے دے نال کوئی تساں ٹینشن نہیں، ویکھو مال سرمایہ دولت ہونی چاہیے۔ تیسرے نمبر تے حسن دی وجہ تو، اسے لئی تے اسلام نے آکھیا نا شادی کرن تو پہلے ایک نظر ویکھو، کیوں؟ تاکہ بعد وچ رولے نہ پین، اسلام تے بڑا خوبصورت دین، حسن ویکھو کوئی حرج نہیں، لیکن مال نو اہمیت نہیں دینی، برادری تے کنبے قبیلے نو اہمیت نہیں دینی۔ جے تسی چاہندے ہو تہاڈا معاشرہ امن دا گہوارہ بن جائے، جے تسی چاہندے ہو تہاڈے گھراں دیاں لڑائیاں مک جان، جے تسی چاہندے ہو تہاڈے گھراں وچوں بے برکتی ختم ہو جائے، جے تسی چاہندے ہو رات سکون دی نیند آوے، جے تسی چاہندے ہو تہاڈے گھر دی لڑائی تے ہمسائے تہاڈے تے ہسن نہ، جے تسی چاہندے ہو
ہو تواڈے گھر دے تذکرے چوکاں تے چرایاں دے اندر نہ ہون پھر برادری نو بھی اہمیت نہیں دینی پھر مال نو بھی اہمیت نہیں دینی پھر حسن اور جمال نو بھی اہمیت نہیں دینی آخر کیڑی چیز نو اہمیت دینی ہے اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک معاشرے نو بہتر بنان واسطے اصول بیان فرما رہے نے نبی پاک دی سیرت پاک وچوں اگر تسی چاہندے ہو جویں اج تک معاشرے دیاں مثالاں لوگ دے رہے نے تہاڈا معاشرہ بھی اونج دا عظیم و شان معاشرہ بن جائے پھر انہاں اصولاں نو یاد کر لو برادری ویکھ لو کوئی حرج نہیں حسن و جمال ویکھ لو کوئی حرج نہیں مال اور دولت ویکھ لو کوئی حرج نہیں لیکن اہمیت انہاں چیزاں نو نہیں دینی اللہ دے محبوب پیغمبر کیڑی چیز نو اہمیت دینی ہے نبی پاک نے فرمایا فاظفر بذات الدین جدوں بھی رشتہ کرن لگو بیٹی دا رشتہ کرنا ہوئے یا بیٹے دا رشتہ کرنا ہوئے رشتہ داری قائم کرنی ہوئے معاشرے نو بہتر بنان واسطے فاظفر بذات الدین ہمیشہ معاشرہ بہتر ہوئے گا تے دین دی بنیاد تے رشتے کرن دے نال بہتر ہوئے گا رشتہ جدوں بھی کرنا ہے تو ہی چاہندے ہو معاشرہ ٹھیک ہوئے پھر رشتے دین دی بنیاد تے کرنا